الحمد لله الذي قدر الخلق ونوره بالهدى الذي خلق الأرض والسماوات العلى شهادة بابرکت دن دے اندر پھر تواڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا اے موقع اور شرف نصیب ہویا ہے اللہ کرے سادہ اے بیٹھنا اور سننا سناونا واعظ و نصیحت اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے
ساڈے واسطے اینوں بخشش دا سامان بنائے، ذخیرہ آخرت بنائے۔ اصل زندگی اے نہیں اگاں آون والی، اے زندگی صرف اس زندگی واسطے تیاری، اور اے جہان صرف امتحان گاہ ہے، اے صرف آزمائش ہے کہ کون بندہ اگلے اور ابدی انعامات دا حقدار اپنے آپ نو ثابت کردا ہے، اور کون اس امتحان وچ ناکام ہو جاتا ہے۔ اس اگلی زندگی دا فیصلہ اسے زندگی دے اندر ہو جاتا ہے۔ لہذا ہمیشہ کوشش رہنی چاہیے کہ انسان اتھے واسطے نہیں اگاں واسطے کوئی جمع جوڑ کر لوے۔ اے اوکھی سوکھی روندیاں ہسدیاں گزر وینی، اے تھوڑی جی 60-70-100-150، ای کوئی لمبا وقت نہیں، ہزاراں لکھاں کروڑاں ارباں سالاں دی زندگی اگر او اوکھی ہو گئی تاں اس جیا ول پچھتاوا بھی کوئی نہیں، تے اس پچھتاوے دا مداوا بھی کوئی نہیں، اتھے او دا کوئی حل نہیں۔ اس واسطے اپنے گوڈے چھوڑ بو، تو ہی توحیدی صاحب چھوڑ بو، میرے نال زیادہ تھکو یا کوئی نہیں۔ مسیح تانوں میں ہر موقع تے آکھیا ہے دوویں گوڈے کھڑے کر کے تے باہروں ہاتھ مار لیندی ہو جیویں کوئی تواڈے کول گوڈے کھسیندا پیا ہوے، قابو ہو باندھے ہو، اتھے ذرا ہاتھ بھی کھلے تے متھا چہرہ بھی کھلا کر کے بیٹھے کرو۔ اللہ دی رحمت لین واسطے منہ بسور کے بانا، منہ وٹ کے بانا، ہاتھ بن کے بانا، ای اللہ دے گھر وچ بانن دا طریقہ نہیں۔ مچھلی پانی دے وچ آوے تے معلوم ہوندا اس وچ ساہ بھی ہون پیا، ایڈی او خوش ہو ویندی تے اے جنت دا باغ ہے۔ یہ دے اندر آن کے تہاڈی طبیعت حشاش بشاش ہونی چاہیے۔ میں حیران ہونا کہ او لوگ پتہ نہیں کہ سوچ کے مسیح دے جاندے جڑے ان بیٹھے ہوندے جویں کہیں نال روٹھے بیٹھے ہوئے، ناراض ہوئے بیٹھے ہوئے، اور کئی ستے بیٹھے ہوندے کہ کس پوزیشن ہے۔ تانوں کدی پتہ ہوئے نا، او اکھ ساڈی اس جہان وچ نہیں کھل سکدی جڑی اگلے جہان کھلنی ہے۔ فَكَشَفْنَا عَنْكَ غِطَاءَكَ فَبَصَرُكَ الْيَوْمَ حَدِيدٌ۔ اگر ایڈی پاور والی اتھائی اکھ ملیا نا، تسا ویکھو آ تواڈے نال ایتھے سینکڑے فرشتے بیٹھے ہوئے ہیں، تانوں نیکیاں برائیاں لکھن والے فرشتے ہی نظر آوے نا۔ وقت اللہ جاندا ہے، تانوں ہو سکدا یقین آ ونجے ہاں، بازیاں نوں تو وقت ہی کوئی نہ آوے، آنکھیں نہ ساڈی نظر بندی ہو گئی ہے، سکرت ابصارو نا۔ اللہ دی دسی ہوئی گل تے اعتبار کیتا کرو، اسے دا نا ایمان بالغیب ہے۔ ان ایمان رکھیا جویں بندہ اکھ نال ویکھی کھڑا ہے، ان طرح ہونا چاہیے۔ تے بناونا ہی ہر کہیں اپنا ہے، تے وجاونا ہی اپنا ہے، کہیں دوے دا تے نقصان کوئی نہیں تے نہ فائدہ ہے، اپنا فائدہ چلو ہور نہیں تے اپنا ہی فائدہ سوچ لیا کرو۔ ساری عبادات دا تعلق، ایمانیات دا تعلق انسان دے دل نال ہے۔ اس دل نو ستھرا رکھنا چاہیے، اپنے اندر نو، باطن نو، ضمیر نو، ایدے بڑے سارے نام ہیں۔ القلب، ایدی عادت ایک ایک تھارے نہیں ٹکدا، تاں ایدہ نا قلب ہے۔ اے الٹدا پلٹدا ہے، جس نے اے ہکے جگہ تے رک گیا پھر تا موت آ جائے گی۔ ایدہ کم میں حرکت کرنا، اپنے اندر نو قابو رکھیا کرو، اپنے ضمیر تے اپنے فیصلے
سوچ سمجھ کے کیتے کرو. یہ نہیں کہ بندے دے اندر کچھ ہوئے تو زبان تے کچھ ہوئے. یہ ہو جیا تو ایمان ہی قبول نہیں, یہ ہو جیا عمل ہی قبول نہیں. چھوٹی کو لے کے وڈی حیثیت دا عمل. بندہ نماز ہی پڑھن آیا نا تو دل چ خیال ہے کہ مینو ویکھن والے نمازی آنکھن. ایک چھوٹی جی گل ہے, یہ چھوٹی جی گل نہیں, یہ ریاکاری ہے تے یہ شرک ہے. دل کچھ اور تے ظاہر کچھ اور. دنیا دا بھی جدا کوئی فیصلہ کرو دل تے زبان دی یک جہتی نال کرو, اندر اور باہر دے اتفاق نال کرو. تے دین دا معاملہ ہوئے تے اندر کچھ ہوئے تے باہر کچھ ہوئے, ای ہو جائے تا دین بھی اللہ قبول نہیں کرتا. اور یاد رکھو یہ دا اندر اور باہر مستقیم ہوندا ہے ہکے گل تے ڈٹے ہویا, چاہے معاملہ دین دا ہوئے چاہے دنیا دا ہوئے, ہمیشہ کامیابی ای ہو جائے بندے نو حاصل ہوندی ہے. بظاہر بعض اوقات ایک دنیاوی حیثیت نال محسوس ہوندا ہے یار اے سچ نہ بولے آ تو بچ ونجے آ, اے تا ماریا گیا ہے, اس کمپرومائز نہیں کیتا, اس تھوڑا جہا کو پیچ اپ نہیں بنایا, چلو کسے جو انہوں آکھے آئی تو اے گل کر چاہتا تیری جان چھوڑ دینے آئے, تینو جان بچا لینی چاہی دی آئی, چھوٹے چھوٹے بچے تے ایویں ماریا گیا. بعض اوقات ایو جی صورت حال پیدا ہوندی کہ نہیں ہوندی. جیڑا بندہ حق اور سچ دے اتے ڈٹ گیا ساری دنیا مخالف ہو گئی, اس آخیا جیڑی گل میں کیتی ہے دل نال کیتی ہے, میں اتو اتو نہیں کیتی, میں ہن مر ویسا مگر اس سچ اور حق کولو پھردا کوئی نہیں. او مر ہی گیا نا اتھائی موقع دے ان جنت دی ٹکٹ مل ویندی, اتھائی موقع تے. تے جیڑے سچ دے کمپرومائز کر ویندن اپنی دنیا تا بچا لیندن, لیکن ہمیشہ اللہ دے ہاں ذلت دا تمغہ لائے کے ویندے. اللہ نے انہیں نہیں قرآن دے اندر بار بار انہاں لوگاں دی تعریف کیتی ہے جڑے دلوں ہو کے مومن ہوئے, دلوں ہو کے مومن ہوئے. تے پھر باویں ظاہری جسم دے ٹکڑے ٹکڑے بھی ہو جان, انہاں آخیا جڑی گل کیتی ہے تے خوب ہی دل وچ حق تے سچ, او دے تے کوئی سمجھوتا نہیں, کوئی کمپرومائز نہیں. حق نہیں پھیل سکدا دنیا دے اندر جے حق کالے کمپرومائز کریندے رہے, کدائی حق نو طاقت نہیں مل سکدی. یہ یاد رکھ لو, ہمیشہ حق نو دین نو اسلام نو ادا طاقت ملی ہے جدا سچ والے سچ تے ڈٹ گئے, حق والے حق تے ڈٹ گئے, انہاں جاناں دے دتیاں, مال دے دتے, اولاداں دے دتیاں, مگر سچ کولو نہیں ہٹے. انہاں دی ہک ہک دی قربانی نال دین اسلام نو ہمیشہ ترقی ملدی رہی. کمپرومائز والیاں بے ضمیراں نے کدی اسلام نو ترقی نہیں دتی. جی ایک گل ٹھیک ہے تے دوئی گل غلط ہے, تیرا دل مند ہے کہ یہ ٹھیک ہے تے وہ غلط ہے, پھر تو کمپرومائز کرن دا حقدار کیویں بن گیا؟ الحق واحد, سچ تے ہک ہوندا ہے, دو دو ترے ترے سچ نہیں ہوندے. ہوندے سمجھ آئی کہ نہیں آئی گل؟ اللہ مرد میدان وہ ہوندا ہے کہ وہ نال کوئی کھلوے تے بھاویں نہ کھڑا ہوئے, وہ کمپرومائز نہ کرے باطل نال. اللہ دے ہن میں تیرے نال ہاں بھاویں ساری دنیا تیری مخالف ہے. ان الذین قالوا ربنا اللہ
مدرسے واسطے چندہ ہی دے کے بہنا نے یہ تو پتا ہوں دا میں جنہ جمعہ پڑھاونا مدرسے واسطے چندہ تو میں کرنا ہوں دا کی خیال ہے یہ دیکھ کے گئے کرو تھرا کے کھسے کے بہن دیو ستاوی کے لیے رات میں تو انہوں آکھے ہی دو بندے کھڑے ہو جاؤ تو تُسا سارے نکل گیا ہے نقصان اپنا آپ کریں دیو ان الذين قالوا ربنا الله اللہ فرماندا ہے پکی گل ہے ان الذين پکی گل ان اینے فالتو نہیں آندا ہوندا اللہ اے نہیں آکھے الذين قالوا رب اللہ دا ان الذين پکی گل ہے بے شک ان الذين قالوا ربنا الله ثم استقاموا بشكوا بندے ان اللہ دی توحید دا اقرار کر لیا والزبان نال قالوا ربنا الله والمنہ دے نال وی بولے ساڈا پروردگار اللہ سانو روزیاں دیون والا وی کلا ہے سنی غائبانا معاف کل سواب دعا سنن والا وی کلا ہے غائبانا کائنات دے ذرے ذرے دا علم رکھن دے بعد قبضہ رکھن والا وی کلا ہے سانو اولاداں دیون والا وی کلا ہے کلا ضروری ہے صرف اللہ اللہ تا مکے دا مشرک کیا تھا سنو پیدا کرن والا اللہ ہے سنو روزیاں دیون والا اللہ ہے سنو اکھ تے کان دیون والا وی اللہ ہے مکے دا مشرک وی آتا مگر او کلے دا لفظ نہیں بلندا نا اساں اہل ایمان اہل اسلام نے جدا اے گل کرنی اس ویلے کلے اللہ دی گل کرنی ہے اسے دا نام توحید ہے اللہ نو اکیلا کرنا دوہیاں دا اے دے اندر کوئی حصہ یا اللہ وی نہ آون دیونا یعنی بڑاون والا کلا روزیاں دیون والا کلا دھیاں تے پوتر وی دیون والا کلا غائبانا بغیر اسباب دے سنن تے ویکھن تے جانن والا وی کلا نہ کوئی قبراں والا سنے نہ کوئی ایندا غائبانا سن سکدا ہے یہ بغیر اسباب دے پالن والا ہے جانن والا ہے کھواون والا ہے تے صرف اللہ کلا ہے اودے نال دا کوئی اللہ کائنات دے اندر کوئی نہیں جڑے ویلے اعلان مومناں نے کیتا ول دنیا مخالف ہو گئی ان الناس قد جمعوا لکم کی ہو گیا اینو کیوں گھٹ لیا نے سپیکر نو کھول ہی رکھ کوئی بھاویں روک کے بھی صحیح نہ اینو کھول ہی رکھ اینو یہ اتلا کس واسطے کھلا ہے دا کو کام ہے اینو لا آیو انجے چھبا جیا منہ دے کو بنیا کھلا جیڑا چلدا ہی نہیں پیا اونوں اگوں ٹانگ کھلا رہے سبحان اللہ فرمایا جڑے ویلے اے عقیدہ دل دے اندر کھب گیا ہے اس ویلے لوگ مخالفت کرن والے اکٹھے ہو گئے سارے محلے والے اذا قیل لہم ان الناس قد جمعوا لکم فاخشوہم جڑے ویلے لوگاں نے آن کے آنکھیا جناب یہ عقیدہ جو رکھ لیا ول سارے لوگ کٹھے ہو گئے تہاڈے خلاف ہن تساں ڈر جاؤ کمپرومائز کر جاؤ کچھ دیہڑے چپ کر ونجو ہی ہو جائے مسئلے بیان نہ کیتے کرو جڑے محلے والوں چنگے نہ لگے جڑے برادریاں چنگے نہ لگے جڑے شہر والوں چنگے نہ لگے جڑے تہاڈے دھڑے والوں چنگے نہ لگے ہی ہو جائے مسئلے بیان نہ کیتے کرو ذرا کمپرومائز کر لو اس ویلے انہاں حق بیان کرن والوں نے کہ جواب دیتا سبحان اللہ
گلا سنیا انہاں دا ایمان ایویں اندر آ عقیدہ زیادہ مضبوط ہو گیا تے زبان نال اکھن لگے حسبنا اللہ ساڈے خلاف کٹھا ہو جائے سن سارے دے مقابلے چ اللہ کافی تے جدا اللہ وکیل بن ونجے اون کوئی بھی شکست دے سکدا نہیں ہاں جان کوئی قتل کرن تے آوے تے مار لوے یعنی نقصان ہو سکدا ہے مومن دا ایمان دا نقصان نہیں ہو سکدا اسا آدے پیا ہے حسبنا اللہ ونعم الوکیل سانو اگے وی اللہ کافی آئی ہن وی اللہ کافی ہے تے ساڈا بہترین وکیل ہوئے او جانے تے اودیاں حفاظت جانے ساڈے ذمے جڑا کم ہے حق دا اعلان کرنا سچی گل دا پرچار کرنا اندر دے ضمیر دے کن تھڑنے تے نیاں اسے تصدیق دا زبان نال اقرار کرنا ساڈے ذمے یہ لایا گیا ہے اسا اپنا کم نہیں چھوڑنا تے سانو یقین ہے اس نے وی اپنا کم نہیں چھوڑنا ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنة اللہ نے بھی ساڈے نال سودا کر لیا جنوں ایڈا یقین ہوئے بھئی میرے نال تا اللہ سودا کیتا ہویا ہے تہاڈے وی چکے نوں یقین ہے خدا دے بندے ہو اسا ایمان کیڑی شے نو سمجھے ہویا ہے کدی قرآن ترجمے نال پڑھیا کرو قرآن نو ترجمے نال پڑھیا کرو تے اونوں دماغ وچ رکھیا کرو وقت یہ نہیں بھی پڑھ لیا بھائی چلو عادت بنی ہوئی ہے صبح ایک رکوع پڑھیا ترجمے نال پڑھیا تے چیتا کوئی نہیں جو کہ پڑھیا قرآن کی پیا دا تواڈے بارے مومنہ دے بارے ایدی آواز کھول یار کھول ایدے میں ایتھوں منہ کرے نہ ویکھ لے کوئی آواز نہیں این تو میرا گلا ہی پاٹ وئی تھی سبحان اللہ ان اللہ اشترى من المؤمنین انفسهم اللہ نے سودا کر لیا ہے اللہ نے مول لے لیا ہے اللہ نے مول لے لیا اشترا یشتری اللہ نے سد نال تجارت کر لئیے اللہ نے سد نال یہ معاہدہ کر لیا ہے کہ کر لیا ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ اللہ نے مومنا نال سودا کیتا ہے آ میرے اُتے ایمان لیاون والے میرے نال اج ایک وعدہ کر لو جڑے ویلے مینوں تہاڈیاں جاناں دی لوڑ پوے اس ویلے جاناں دے دیویا ہے جڑے ویلے تہاڈے مالاں دی لوڑ پوے اپنے مال دے دیویا ہے اے تاں وعدہ پیا ہوندا ہے اللہ دا میں کوئی ہنیا جان تہاڈے کولوں منگی تا نہیں ہنیا تہاڈے کولوں مال منگیا تا نہیں میں تا وعدہ پیا کرے نا تہاڈے نال تسمی میرے نال وعدہ کر لو تاکہ دو طرفہ وعدہ ول تجارت بن ویندا ہے معاہدہ ہوئے
ਰਹਿੰਦੇ ਰਹਿ ਰਹਿੰਦੇ ਹੋ ਅੱਜ ਇੱਕ ਸੌਦਾ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਕਰ ਵੇਖੋ ਕਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਇਨਾਮ ਦੇਣਾ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਤਿਜਾਰਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤਾਂ ਖਸਾਰੇ ਵੀ ਆ ਵੈਨੇ ਘਾਟੇ ਵੀ ਆ ਵੈਨੇ ਰਸੂਲ ਮਾਲ ਕੁੱਟ ਵੀ ਵੈਂਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ ਨਫਾ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ ਅਸਲੀ ਮਾਲ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ ਮਗਰ ਜਿਹੜਾ ਸੌਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਤੁਸਾਂ ਕਰਨਾ ਹੈ ਉਹ ਮਨੋ ਉਹਦੇ ਨਾਲ ਨੀਰਾ ਨਫਾ ਹੀ ਨਫਾ ਹੋਣਾ ਹੈ ਘਾਟੇ ਦਾ ਤਸੱਵਰ ਵੀ ਨਹੀਂ خرے مومن کیویں بن سن فرمایا بے انفسہم و اموالہم اصل دو چیزاں پہ لینے آئے کہ صرف لین دا وعدہ پہ کرنے آئے تو سندے من دا وعدہ کرنا ہے اصا کوئی ہونے آتے پر موت نہیں دے رہے ہونے آتا دا سارا مال نہیں پہ لیں گے ਤੁਸਾਂ ਸਿਰਫ ਅੱਗੋਂ ਹਾਂ ਕਰਿਆ ਹੈ ਚਾਹ ਜੋ ਅੱਲਾ ਸਾਈਆਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਾਡੇ ਮਾਲ ਦੀ ਦੀਨ ਨੂੰ ਲੋੜ ਪੈ ਗਈ ਮਾਲ ਦੇ ਦਿਸਾਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਾਡੀਆਂ ਜਾਨਾਂ ਦੀ ਲੋੜ ਪੈ ਗਈ ਅਸਾਂ ਜਾਨਾਂ ਦੇ ਦਿਸਾਏ ਤੁਸਾਂ ਸਿਰਫ ਹਾਂ ਚਾ ਕਰੋ ਬੇਗਾਨਾ ਲਾਹੋ ਮੁਲ ਜਰਨਾ ਤੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਟਿਕਟਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਹੁਣਿਆਂ ਲੈ ਲਓ ਇਹ ਤਰਸੀ ਉਹੋ ਜੈ ਦਿਲ ਨੂੰ ਈਮਾਨ ਲਿਆਇਆ ਸੀ ਮੁਨਾਫਿਕ ਜਾਨ ਦਿੰਦਾ ਬੋਲੋ ਮੁਨਾਫਿਕ ਮਾਲ ਦਿੰਦਾ ਉਹ ਤਾਂ ਬਹਾਨੇ ਬਣੀ ਸੀ ਇੱਕ ਵਾਰੀ ਮੌਕਾ ਇੰਨੇ ਆਇਆ ਗਜ਼ਵਾਏ ਤਬੂਕ ਤੋਂ ਵਾਪਸੀ ਦਾ ਸਫ਼ਰ ਜਾਰੀ ਹੈ ਵਲ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਦੇ ਉੱਤੇ ਪੜਾਉ ਆ ਗਿਆ ਹੈ ਸਾਰੇ ਮੋਮਿਨੀਨ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਝਾੜੀਆਂ ਦੇ ਤਲੇ ਬਹਿ ਗਏ ਇੱਕ ਝਾੜੀ ਦੇ ਤਲੇ ਅਬਦੁੱਲਾਹ ਬਨ ਉਬੈ ਬਨ ਸਲੂਲ ਜੋ ਦੀ ਪਾਲਟੀ ਦੇ 12 ਬੰਦੇ ਬੈਠੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਲਿਆਂ ਵੇਖਿਆ ਜੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਉਸ ਵੇਲੇ ਮਸ਼ਵਰਾ ਬੈਠੇ ਕਰੇਂਦੇ ਇਹ ਯਾਰ ਜਿਤਨੇ ਮੁਹਾਜਰ ਮੱਕੇ ਚੋਂ ਆਏ ਹੋਏ ਇਹਨਾਂ ਦਾ ਨਬੀ ਵੀ ਬਾਹਰੋਂ ਆਇਆ ਹੋਇਆ ਹੈ ਇਹਨਾਂ ਆਣ ਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਿਆ ਹੈ ਸਰਦਾਰੀਆਂ ਦੇ ਤੁਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲ ਗਏ ਲਿਆਂਦਾ ਇਹ ਤਾਂ ਜਿਹੜਾ ਲਫ਼ਜ਼ ਉਸ ਬੋਲਿਆ ਸਾਡਾ ਤਾਂ ਦਿਲ ਹੀ ਨਹੀਂ ਕਰਿੰਦਾ ਪਰ ਹੁਣ ਕੁਰਾਨ ਜਿਹੇ ਉਸ ਆਖਿਆ ਇਹ ਜ਼ਲੀਲ ਲੋਕ ਹਨ ਅਤੇ ਅਸਾਂ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਹਾਂ ਇਹ ਬਾਹਰੋਂ ਆਏ ਸਾਡਾ ਮਾਲ ਸਾਡੀਆਂ ਕੋਠੀਆਂ ਸਾਡੇ ਰਕਬੇ ਸਾਡੇ ਬਾਗ ਵੰਡੇ ਨੇ ਨਾ ਆਣ ਕੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕੇ ਸ਼ਾ ਇੱਥੇ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਿਰ ਚੜਾਇਆ ਅੱਜ ਵੇਖ ਲਓ ਜੋ ਸਾਡੀ ਸਰਦਾਰੀ ਨਹੀਂ ਤਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਸਰਦਾਰੀ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਇਸ ਵਾਰੀ ਵਹੀਨੇ ਆਏ ਨਾ ਅਤੇ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਟੱਬਰ ਆਏ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਜ਼ਲੀਲਾਂ ਨੂੰ ਮਦੀਨੇ 'ਚੋਂ ਬਾਹਰ ਇਹ ਬੈਠਾ ਆਦਾ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਉਸੇ ਜਿਹੇ ਆਣ ਮੁੜ ਬੰਦਾ ਖੁੱਲ੍ਹ ਕੇ ਤਾਂ ਉਸੇ ਮਹਿਫਿਲ 'ਚ ਬੋਲਿੰਦਾ ਨਾ ਜਿਹੜੀ ਆਪਣੀ ਹੋਵੇ ਕਿ ਖਿਆਲ ਹੈ ਪਰ ਉਸ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਲੱਗਾ ਬਈ ਇੱਕ 9 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਜ਼ੈਦ ਬਿਨ ਅਰਕਮ ਉਹ ਬੱਚਾ ਹੈ ਮਗਰ ਦਿਲੋਂ ਖਰਾ ਹੈ ਵੇਖਿਆ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਹਾਂ ਕੀਮਤ ਦਿਲ ਦੀ ਏ ਸਿਰਫ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਦੀ ਨਹੀਂ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਹੋਵੇ ਤਾਂ ਦਿਲ ਹੀ ਖਰਾ ਹੋਵੇ ਵਾ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਤਾਂ ਸੁਹਾਗਾ ਹੋਇਆ ਨਾ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਦੇ ਹਾਂ ਅੰਦਰ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਏ ਭਾਵੇਂ 9 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਹੈ ਕੀ ਨਾਂ ਹੈ ਉਹਦਾ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਸੁਭਾਨ ਅੱਲਾ
اس آخیا یہ کی بیٹھے آتے ہیں یہ تو نبی دے پیچھوں نماز پڑھن والے کلمہ بھی پڑھن والے تے اے بیٹھے آتے ہیں اے نبی تے دے آلے جڑے مہاجرین آئے نعوذ باللہ ان دی عزت کوئی نہیں تے اے ہن جڑی جا تے رہندے پئے مسافر جڑے آئے ہن اے صحابی کوئی میاں روم دا کوئی ایران دا کوئی حبش دا کوئی کدوں تے کوئی کدوں جنہاں نے خرچے دی ذمہ داری اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے مقامی ساتھیاں دے ذمے لائی ہوئی آئی وہ آدھے پہ انہاں نو وی آئیں تے روٹی پانی دیوڑا کوئی نہیں جڑے ویلے انہاں نو روٹی پانی نہیں ملنا انہاں چپ کر کے مدینہ چھوڑ کے گھراں نو ٹر وجنا ہے انہاں بے ایماناں نو پتہ کوئی نہیں جو تا او سچے ہیرے ہیں جنہاں دا دل اللہ نے مل لیا ہویا ہے دلوں دلوں انہاں نے اسلام دا دامن آن کے پھٹیا ہے تے اپنا گھر بار بھویں اپنے گھراں دے اندر او سردار وی آن سرداراں دی اولاد وی آ مگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آن کے جڑ ویلے اسلام قبول کیتا ہے انہاں ہر شے بھلا دتی اے او غریب کوئی نہیں پچھا پڑے امیران دیا اولاد آن مگر اسلام تے ایمان تے دین تے محمد دی محبت دی خاطر اتھے او میاں سریع معاشنا دا کوئی نہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے مومنہ دے ذمے ہو گیا او جڑا منافق بے ایمان ہے او آدھا بیٹھے لائیو خرجن الاعز من الاغل اسا عزت والے آئیں تے معاذ اللہ آئے ذلت والے نہ نو کٹ دسائیں حضرت زید تو سن دے بیٹھے ہیں بڑا دکھ ہویا ہے چپ کر کے اٹھے ہیں تے وانی کے اپنے چاچا جان نو خیمے دے اندر وانی کے گل سنا دے پے ہیں جو چاچا جی اے ایو جائے لوگ اسن تے سمجھیں دے اسے مومنین اے نبی دے نال نال سفر کرن والے کلمے پڑھن والے نمازاں پڑھن والے ہیں مگر اے گلاں پہ کرندے ہیں چاچا جان وی حیران ہو گئے جو اے تا مسلمان ایو جی گل پیغمبر تے پیغمبر دے ساتھیاں دے بارے کیویں کر سکدے ہیں مگر او بچہ تے میں اپنے کناں نال سنیا ہے میں پوری توجہ نال گلاں سنیاں جو انہیں بیٹھے دھیان جی میں دسیا ہے اللہ بچہ ہوئے تے ہوئے سچا جمہوریت کیا دی ایک پاسو بچہ ہوئے اکرم توحیدی صاحب تے سچا ہوئے تے دوے پاسو سو ہوئے داڑیاں والے جمہوریت کیا دی کون سچا ہاں بھائی سو سچے نے اسے واسطے آسان ہے جمہوریت جی گندی شاہ کائی نہیں کائنات ہے جی شورائیت دا نظام ہے اسلام وچ یہ جمہوریت وہ ایک ایسا طرز نظام ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں تولا نہیں کرتے وزن نہیں صرف گننا ہے بھائی ادھے دا انتے ادھے ہکے لہذا ہک کوڑا ہے دا سچن بس لیکن دین چ یہ گل توجہ کرو دین چ یہ گل جیڑا سچا ہے وہ سچا ہے بھاویں بچا ہے کہ کل وقت تو قانون بھول بہنا وقت تو ساکھنا جی دے چالی بندہ ہے وہ سچا ہے وقت اگلے سال آن کے میں تو کل پوچھا گل سن لو سچا سچا ہے بھاویں کلا ہے بھاویں بچا ہے بولو ٹھیک ہے کہ نہیں ہاں چاچے جان اور آئے فرماویں لگے چل ول ویلی آئے اللہ دے پاک پیغمبر دے خیمے دے اندر انہاں نوں ون کے دسے نے آئے جو انج طرح اے گلاں ہو رہی ہیں جڑے ویلے دوویں چاچا بدری آئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے خیمے دے اندر اس ویلے آن کے جنے جی میرے بھتیجے دی کوئی گزارش سنو
اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سنیا تے بڑے حیران ہوئے فرماوے لگے اچھا ایہی ہو جیاں گلاں ہوندی رہیاں تین چنگی طرح یاد اے کہ نہیں جڑی چنگی طرح میں یاد اے اس ویلے اللہ دے پاک پیغمبر نے بندہ بھیج دتا ہے انہاں نو بلاون واسطے تے انہاں نو پہلے قائم آ کے دس دتا ہے کہ تہاڈے بارے شکایت لگی اے انہاں آکھیا اے جو کہہ لائیے جڑے جو بچے لائیے انہاں کہ آ کے اساں سجے نے آئے ایتھے وڈا بندہ تا ہور کوئی نہیں اسے بچے فلانے بچے نے گل کی دیئے انہاں کے وال مسئلہ بھی کوئی نہیں اساں 12 بندے آئے تے او کلا ہے اساں بڑے بڑے آئے تے او چھوٹا ہے نگا جیا بچہ ہے ول گل کا سانے پکڑی ہے او دی گل تو تے کر یقین کرنا ہے اللہ کا کرنا ایسا ہویا ہے جڑے ویلے آئے نے اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے پوچھے آئے اس ویلے آ دے نشہادو اِنَّكَ لَرَسُولُ اللَّهِ جناب اسا شہادت پر دینے آئے جو تُسا اللہ دے سچے رسول ہو اسا بھلا تہاڈے خلاف کیویں گلاں کر سکدے آئے نہیں جی نہیں جی نہیں جی اسا انج ہو آئے جے گل کیتی ہوئے اے بچے نو غلط فہمی ہوئی اے گل سمجھ نہیں آئی اسا ٹھیک بیانے آئے اسا اندروں وی پاک آئے تے باہروں وی نال آئے اندروں وی تہاڈے خدمت گزار آئے تے باہروں وی آئے جڑے ویلے اے گلاں ہوئیاں ول عالم الغیب کون اے پردے وچوں ویکھن والا کون اے جڑے ویلے اے گل ہوئی اللہ دے پاک پیغمبر نے اس بچے نو آکھیا ایں شکایت نہیں لوی دی پہلے گل سمجھی دی سنی دی حضرت زید نو دا چاچا بھی جھٹکن لگ گیا ہے روندا ہویا واپس خیمے دے اندر آ گیا دا چاچا جی میں جھوٹ تا کوئی نہیں بولیا ان آن کے قسماں چچائیاں ہیں ہن میری صدا کر دیاں گوائیاں کون دے سی اللہ دا بھین دے سا جندا کوئی نہ ہوئے تے ہوئے میرا ہوئے سچا او دے نال میرا او فیصلے دلاں تے اوندے اوندے شکلاں تے نہیں اوندے اوندے جیڑا دل دا کھرا اے جیڑا دل دا سچا اے جیڑا دل تے اودی زبان اکے مقام تے بیان دے رہی اے جیڑے دل نے زبان دی مخالفت نہیں کیتی جیڑی زبان نے دل دی مخالفت نہیں کیتی اللہ فرماندا اے ہو جائے ہیرے بڑے کم دے اوندے روامن دے نہیں اوندے اللہ نے پوری سورت المنافقون چ نازل کیتی تے اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر جی او الذین یقولون اے میرا پاک پیغمبر اے نی جنہاں نے آکھیا ہے لا والے کوئی نہیں اساں جڑے ویلے واپس وجنا ہے لجخرے جنن الاعز من الحلال اساں جانو باہر کڈ دیونا ہے تے اصل گل لے آئے وللہ العزت والے رسول ہی والے المؤمنین ولکن المنافقین لا بچہ کیڑا خوش نصیب ہے جیندی صفائی اچ اللہ صورت نازل کیتی سبحان اللہ
کیڑا خوش نصیب ہے یہ صحابہ کرام ہیں جنہ دل نو قبول کیتا ہے جنہ تے جڑے منافق ہن او نتر آئے او ترلے رہے او نتر آئے ہن باقی دے اوے ہن جڑے سچے تے سچے تے کھرے تے ہیرے ہن جڑے ویلے اے صورت اتری اللہ کے سونیا انہاں تے آکھیا اے تیرے کو جھوٹ مارے نے انہم لکاذبون انہاں دا منہ ہو رہی تے اندر ہو رہی اج اسا دسیندے پیا ہیں اگے اسا پردہ دتی رکھیا ہے اج دسیندے پیا ہیں کیونکہ ساڈے سچے تے ہیرے دے اوتے تہمت لائی اے نے اونوں آکھے نے جی اس جھوٹ بولیا ہے اج اسا انہاں دا پردہ لایا ہے اپنے اس ننے مننے مومن دی خاطر اللہ دے ہاں کیڑی عزت سچے دل لالیاں دی ایک چھوٹے جے 9 سال دا بچہ کمال نہیں بال محدثی نے 10 سال لکھن چلو 9 سال 10 سال دا بچہ تے اللہ نے او دی پت رکھن واسطے سارے پردے لہا دیتے بھمے پوری صورت نازل کرنی پہ ہون اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سڈیا اسے حضرت زید نو پھر دوبارہ بلایا تے او دے کان دی اے لو پیار نال اس طرح مسلی تے فرمایا سادہ کا اوزنو ہاں الغلام اس لڑکے دے کان نے تا ٹھیک سنے ہاں بشارتاں انہاں لوگاں واسطے جنہاں دے دل خالص ہاں ایمان واسطے اندر ہور تے باہر ہور ایو جیا منافق کدی لک نہیں سکدا بالآخر کدی نہ کدی او دا پردہ کھل ویندا ہوندا تے جس لے پردہ کھلدا ہے اس لے وال حال بڑا خراب ہوندا ہے سبحان جی او گل کتھے آئی ان الذين قالوا ربنا الله ثم استقاموا جنہاں نے آکھیا ساڈا رب اللہ کلا کلا نال ضرور آکھیا کرو توحید تاں بندی ہے اللہ اللہ تا شیطان ہی کریندا انی اخاف اللہ رب العالمین شیطان بھی اللہ کولو ڈردا شیطان بھی اللہ کولو تو سب پریشان نہ ہو ڈردا کیونکہ کھلے تو ہر کوئی ڈردا او کوئی دل تو نہیں ڈردا او لتر تو ڈردا او دی کہ مثال ہے غزوہ احد وچ اس لے او مشرکین مکہ جڑے بدر دا بدلہ لینا ہے کھلے نا انہاں دے رلے کھلو ایک شابش شابش میں تو نال نا پریشان نہیں ہونا میرا سارا قبیلہ آندا پیا انسانی شکل ہے ہاتھ چ ہاتھ دے کے کھلے سردار مدلجی دے ہاتھ چ ہاتھ دے کے میں نالا نالا پریشان نہیں ہونا اج رگڑو انہاں نو اے جڑے لا الہ الا اللہ تے لا الہ اج صفایا کرو انہاں دا اس نے کہا اچھا جی سردار صاحب سوراقہ بن مالک مدلجی او دی شکل بنائی کھلا میرا قبیلہ آندا پیا جی پہاڑاں دے پچھوں تو پریشان نہیں ہو اتو جڑے لے لتھے نا فرشتے تانو پتہ نہ بے بدر تے او دے چ اتو فرشتے لتھے آن یا نہیں سارے دا اتفاق ہے ایڈی مشہور گل تے نہ بھلائی کرو مومن دی امداد واسطے اللہ نوری فوجی تلمے فوجی کھڑے ہوئے نا اللہ دا میرے نوری فوجی تیری امداد چاہ بھائی سے کوئی ٹینشن ہی نہیں اس مسلمانہ دی فوج نو ٹینشن لبن دی لوڑ ہی نہیں اللہ دا تسا کل لینے میں بھی تھوڑے نال ہن اتلے فوجی آ گئے ہن او نوری فرشتے آن انساناں نو تا نظر کوئی نہ پیان دے لیکن شیطان جن چ بنیا اونوں تا نظر آ گئے او تا اگے اتھے کٹھا بھی رہا عبادت ہی کریندا رہا ابلیس فرشتیاں دے نال اس ڈٹھا بھائی یہ تو ڈھیر سارے فرشتے پہ آدھے تو اگو اگو تلوار لے کے تو جبریل پہ آندا تو جبریل کلے دے 600 پار رہے کتنے پار رہے کلے ہکے فرشتے دے حالانکہ اللہ قرآن چاہتا ہے میں بازے فرشتے نو 2 دیتے نو بازے نو 4 دیتے نو بازے نو 6-8 دیتے اس تو بات نہیں لیکن جبریل نو 600 پار دیتا ہے او ہائی کمانڈر ان چیف سپہ سالار انہاں سارے دا او اگو اگو جبریل ہی ویکھ لیا بھائی اے جڑا او سوراخے دی شکل بنائی کلا وچ او پلیتا نا موٹ کلا اونوں ہی پتہ لگ گیا اس نو ہی پتہ لگ گیا بھائی اے تا فرشتیاں دا سردار پہ آندا ہن تھرا تے نا اونوں پیا دا جیں دا ہاتھ پھت تسلی کھلا دیندا اون پہ دا ہاتھ چھوڑے نا میرا ایک واری ہاتھ چھوڑ
اس آخیا سردار جی ہوں تو لڑائی کا موقع ہے صفا بچ گئی ہیں ہوں تو لڑنا تو ہوں تو ہاتھ پہ چھوڑے اس آخیا میں جی تین پیا نہ میرا ہاتھ ایک بار چھوڑ اس نہیں چھوڑیا وہ سینے چ ماری سو مک وہ تھلے لما گیا تو ہاتھ چھوڑا کے بنا وجے تو آخے اینی آرام آ لا تارا ہونا بے وقوف ہو مینو وہ مخلوق پہ نظر آتی جی تمہوں کوئی نہیں نال پیادا انی اخاف اللہ رب العالمین میں رب العالمین اللہ کو ڈردا کھلا اے ڈردا اصل وچ کیویں کھلا منافقاں دا ہیڈ ابلیس تے شیطان اے اللہ کو کوئی نہیں کھلا ڈردا اے کھلے والےاں کو ڈردا پیا اصل جبریل نو ویکھ کے ڈردا پیا ٹھیک اے منافق تے مشرک دا اے ڈرنا ہوندا ہے باقی اے اللہ کو ڈردا ہوے آ تے قبراں والےاں کو ونج کے منگیا اے اللہ کو ڈردا ہوے آ تے غیر اللہ نو سجدے کرے آ یہ لوگوں کے کولو تویز لکھا کے گل چ لٹکایا یہ اللہ کا ڈر ہوئے آتا آخیا باوے مرے سی تے باوے جیوئی سی باوے اوت رکھے تے باوے اولاد دےوے دیوان اللہ اوئے میں کسے دے اگوں ون کے منت تے ترلا نہیں کرنا کہ مینوں جی پوتر دیو نہ کسے پیر نو نہ کسے مولوی نو نہ کسے تویز والے نو نہ کسے چھوٹے نو نہ کسے وڈے نو تے تویزاں نال چھوہر جمدے ہی کوئی نہیں ہاں مت اس غلط فہمی جو ودے ہو جو اللہ نہیں لکھیا تے تویز والا لکھ کے تے تادر گھال چھوڑے تھی ان کوئی لی یحب لمن یشاء اناثا و یحب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا و یجعل من یشاء عقیما کہنو پتر دے وے او دی مرضی کہنو تھی دے وے او دی مرضی کہنو دوے رلا کے دے وے او دی مرضی تے کہنو ایک ہی نہ دے وے او دی مرضی او دیون دے آوے روک کوئی نہیں سکدا او روک لوے تے تھلے لیا کوئی نہیں سکدا کوئی کمپرومائز نہیں توحید تے کوئی راضی رہے تے بھاوے کوئی کمپرومائز نہیں اللہ دی توحید دے اوتے نہ کسے مولوی نال نہ کسے دھڑے نال کوئی روندا ہے تے روے کوئی ہسدا ہے تے ہسے جڑی گل کھڑی دی نے اسلام دی او دے نال دھوکھا کرنا حرام ہے او ایمانداراں دے ایمان دے اوتے وی ڈاکا مارن ہویا گل سچی کرنی ہے جو کچھ ہوندا ہے رب دے امر تے فیصلے نال ہوندا ہے کسے ہور دے تمیز تے گھوچے نال کچھ بھی نہیں إن الذين قالوا ربنا الله ثم استقاموا جنا کیا ساڈا حاجت روا کون ساڈا مشکل کشا کون والفست ثم استقاموا والڈٹ گئے تے ڈٹ تا بندہ تاں ویندا ہے نا جے مقابلے چ مخالفت ہوے ڈٹ ونجن دا تصور تاں ہی آندا ہے نا جے مقابلے دے وچ کوئی ہٹاون والا ہوئے تو وہ آخے میں ہٹنا تا ڈٹ وجیندا ہے نا یاد رکھو ڈٹ ونجن دا مفہوم تا پورا ہو سی جی اگو مد مقابل کوئی موجود ہووے اور سمجھ آئی کہ نہیں آئی ثم استقاموا جڑے ملے آئے تو ہی تو ہٹاون والے او قابو ہو گئے انہاں آخیا اسا ہٹنا کوئی نہیں جانا چلیاں جاویں بھاویں اولاداں ونجن بھاویں مال ونجن بھاویں میاں احوال ونجن بھاویں جڑا کچھ ہوندا رہے جڑا وعدہ اللہ نال کیتا ہے ان اللہ اللہ فرماندا ہے اے میرے مومن بندے کدائیں مر بھی ویندن شہید بھی ہوندن تے کدائیں اگلیاں نوں وی میدان وچ مار دین دن مگر میں تورات انجیل قرآن دے اندر وعدہ کیتا ہے
وعدا علی حقا حقا اللہ دا تور ہے پکا تے میرا وعدہ حقا وعدا علی حقا فی التوراۃ والانجیل والقرآن اسے وعدہ کیتا ہے ساری کتاباں دے اندر تے او بندے من اوفا بعہدہ من اللہ اللہ نالو زیادہ وعدہ نبھاون والا اور کون مطلب اللہ دی گل تے یقین رکھنا ہے اللہ دی گل تے ہاں فرمایا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا حضرت طارق بن شہاب رضی اللہ تعالیٰ عنہ نے حدیث بیان فرمائی مر رجلان علی قوم له سنم دو بندے مزدوری دہاڑی تلاش کرن واسطے گھرو باہر نکلے غریب لوگ جڑے ویلے اگاں گئے ایک وستی آ گئی اس وستی دے اندر ایک میاں معبود نہ بنایا ہویا ایک آستھا نہ ہونندا جتھے او کھلوتے ہیں چڑھاوے چڑھاندے نظراں دیندے نیازاں دیندے اٹے گتے بکرے چھترے چڑھائیندے او وستی والے اے جڑے ویلے گزرن لگے او ہائی کدائی چوک دے اندر لگا ہویا شغل جڑے ویلے گزرن لگے تے اے آن توحیدی یہ کون آن سارے توحیدی کو جے نہیں ہوں اے توحیدی آن جڑے ویلے سیڈ مار کے لگن لگے انہیں خالی اگا ٹپن لگے جڑے او کھلوتے آن اپنے بارو طواف کریں دے اپنے مشکل کشاں دی انہاں نے ویکھ لیا انہاں جڑے ویلے ویکھے تے انہاں نے ڈک لیا انہاں دوہاں مسافراں نوں انہاں نوں آکھن لگے کچھ نہ کچھ حضرت دے ناں تے دے کے وجنے انہیں خالی ون سجدے انہاں کہ ساڈی تلاشی لے لو اسا غریب لوگ ہیں ساڈے کول شے ہے بھی کوئی نہ اسا کیڑی شے دیوائے اسا دیونی شونی کوئی نہیں اللہ تو علاوہ اسا نومیاں بھنجن دیو تسا جانو تے تہاڈا کم جانے ٹوپی والے نو حلاج سبحان اللہ اے تہاڈے نال پچھو بیٹھا اے ایو اللہ اکبر موسیٰ علیہ السلام دی بغل نال کھلوتا بندہ تے پتہ کوئی نہ لگا اجے دی وجہ تو بارش نہیں پئی آندی وہ میں پیانا نال لے دے نہیں انسان نو پتہ کون عالم الغیب ہے اللہ اکبر اتھو مرید ٹریا بکرا لے کے چھترا لے کے زال لے کے تھال لے کے بال لے کے گندا حال لے کے تے اتھے حضرت ریڑے پردہ ہٹا ہٹا تے پوچھتے پین حالی عبدالوہاب نہیں آیا جانی اللہ جانتا ہے بات لوگ سانو آدھر استاد جی یہ مڑ گل سچی ہے او سے لے انجے پیپا چڑھتا ہے سانو تا جی میں کوئی زہر دا ٹیکا لائے بھئی تو کیوں جی ہم وہ دیں آپ جواب ہی نہیں دے سکتا اگلے نو بھئی یہ ہی کوئی گل لے تو ساری زندگی توحید سنی قرآن سنے حدیث سنی تو جو تھوڑی جی کوئی مشرک پھسوڑی چپائے تو بھج وگنا تو مولوی اندر آپ کہہ لے لکھ تو را کے بتھاڑ تے مارے آتا چلو جی خیر یہی توحیدی پھنس گئے انہاں کیا نہیں کوئی نہ کوئی شاید ضرور دیونی انہیں تنو لنگن دینا کوئی نہیں پریشان ہو گئے بالآخر انہاں نوں ہی تسلی ہو گئی جو انہاں دے کولوں تے شاید کوئی نہیں اس ویلے آخر لگے کرنے والا ہو بے شعین والو زبابا کوئی نہ کوئی شے باوے ایک مکھی بھی دے دیو
دیتے بغیر اسا منن نہیں دیونا یو تساں تا لگ وجنا اے تے پیچھے بابے اور اساں دی گچھی تے جڑ وجنا اے جو انہاں وہابیاں نو اینے لکھن کیوں دیتا اے لہذا کائی نہ کائی شکر رب لہو ولو زبابا باوے ایک مکھی بھی دیونی پھوے او بھی مکھی دیو تے تا وجنا دی سائیں جیڑا ہک آ توحیدی وچوں وچوں کر گیا دلا ہو گیا کمپرومائز تے آ گیا جان بچائی آئی یار مکھی دی کیڑی گل ہے بھائی دے چھوڑے نے آئے اس جلے آخیا نا کر لہو ولو زبابا بھویں مکھی بھی دے یار جان چھڑا مکھی دے اس آخیا اچھا وہ انہیں جڑی مٹھائیاں تے مکھیاں بیٹھیاں ڈیر ڈیر لیا انہیں جو ہاتھ ماریا انہیں لپ مکھیاں دی انہیں ہاتھ دے اندر آ گئی اس دو چار مروڑیاں تے آ کے لے او پیرا تیرے نا دے گئی توحید آئی توحیدی گئی توحید کمپرومائز ہویا جان تے کمپرومائز توجہ ہے ایس بوجھ چی کسے گتی رکھیا مسیحت واسطے بدل ادا انہاں آخیا با ٹھیک ہے جی تو ون اپنا مکھی دے ون والے کی آخیا تو ویلے دا پد کر دوے نو آخیا نے آ بھائی تو ہی کر لہو ولو زبابا تو ہی ایک مکھی دے تے اپنی جان چھڑا جلدی کر جلدی کر تیرا سنگی کھڑا ہے تیرے انتظار دے اندر جو کہ ویکھ لے اودی جان چھٹ گئی ہے تے تو بھی اپنی جان چھڑا او آکھن لگا گل سن لے پہلے مینوں اے دس جو مکھی نو بناوانا لا کون ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوا منه ضعف الطالب والمطلوب وما مکھیاں دے مطالبے کر رہے ہو او تا ایڈیاں طاقتور مکھیاں ہیں جو تواڈے بابے دی جلے دے وچوں اک ذرہ چاہ کے اڑ پویں تواڈے بابے پوری کائنات دے دل چلاویں اس مکھی دے منہ وچوں لڈو تے جلیبی دا ذرہ چھڑا نہیں لگدے جڑے ایڈے کمزور ہیں میرے رب دی بنی ہوئی مکھی دے منہ وچوں اپنا حصہ بھی نہیں چھڑا سکدے میرا دل وی تھا میرا ایمان بھی نہیں آتا جو ہی ہو جائے طاقتور رب دی بنائی ہوئی مکھی اے کمزور دے نا تے میں چڑھاوے چڑھاوا اس مکھی نو جیند دیون والا اللہ ہے تے جے جیند دی لینی ہے تے رب دے نا تے لینی ہے جے جیند پائی ہے مکھی دے اندر اے جیند پاون جوگے بھی نہیں اے تا اپنیاں مٹھائیاں بچاون جوگے بھی نہیں زعف الطالب والمطلوب جیو جی منگل والا آجے رے یو جی آئے دا مشکل گشاوی آجے رے ماں کا دروہ حق کا قدری بے قدر اللہ دی قدر نہیں سیانی ورنہ اللہ دی بڑی ہوئی گئی شاہ کہ مخلوق دے نا تے نہ دے رہا کیونکہ میرا ایمان ہے ان اللہ لقوی عظیم سائی نا جے نہیں کمپرومائز کیتا انہوں انعام کے ملیا کے ملنا ہی انہاں ماری تلوار تے گردن اڑا دیتی
وعدہ پورا کیتو سنا اللہ کہی میری جانی اگر تیری جانی دیونی پہ ونجے میرے راہ تے تک گھسائیں نہ پیا اس لئے آنکھیں جان دی ہوئی تو اسی کی تھی اس لئے دے دے میں تے میرا وعدہ کہے بولو کہ شادہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرما دے جنویل تلوار لگی شہید ہویا یارو اپنے یاران اپیاتے ہیں سن لاؤ ہیت بندہ مکھی دے ون دی وجہ تجا انم چلے آگیا تے دعا بندہ مکھی نا دے ون دی وجہ تو جنت چلے آگیا اور کیڑی چھوٹی جی گال لائی ایک پاسے جنت تے دوے پاسے ایسا اڈے جی ہے کوئی ہوندہ اسا تا گٹو بھر کے مکھیاں تا دیوائیں ہاں بھائی جان چھوٹے تھا ڈی جی میں ہے ایک مکھی جنت چ گیا تے جہیں نہیں دیتی ہو کدے گیا یہ وعدے نو معمولی نہ سمجھو یہ اللہ دا وعدہ ہے یہ ساڈے سیٹھاں دے وعدے نہیں یہ ساڈے نہیں بھائی لکھ روپیہ ادھار دے چا یار تینوں اگلے مہینے دے ساں تے مڑ اگلے نو بجا ہی رکھیا پچھو تے اخیری ویر کھلوتا نہیں دیندا میں جڑا کچھ ہوندا ہی کر لا یہی مسلمان ہیں یہی توحیدی ہیں لعنت تے اس دعوے دے اُتے توحید نو بدنام کرے نا جے توحیدی بن تو توحید نو بدنام نہ کرا کم ایو جے کر جو غیر بھی ویکھن تے کر یار توحیدی کیڑے کھرے لوگ ہوندے اے تیری تعریف نہیں ہونی رب دی توحید دی تعریف ہو سی یا تو رب دی شکایت کرنا ہے توحیدی بن کے حرام کھانا ہے توحیدی بن کے رشوت لینا ہے توحیدی بن کے ود گھٹ تو لینا ہے توحیدی بن کے لوگوں دے حصے مار لینا ہے اے تیری شکایت نہیں ہوندی رب دے دین دی شکایت ہوندی اے توحید دی شکایت ہوندی لوگوں دے جی نہ دوئے نو کے سمجھاونا اپنا اے حال ہے اے تا مطلب ہے تانو توحید ایو سمجھایا ہویا ہے بس بدنام توحید ہوندی اے تو تا سر لے وینا لہذا جی توحیدی بن تا کم وی توحیدیاں لے کیتے کر سمجھ آئی کہ نہیں آئی اچھا جی وہ کتھے آئی گل ان الذين قالوا ربنا الله او آیت دا پورا مفہوم چلو ہو جائے ان الذين قالوا ربنا الله تواڈا تے ڈٹھ وج گیا میں ویکھا بیٹھا بھئی تساں ڈٹھ وجے پڑھ دیو لیکن میں تے ڈٹھ وجے کوئی نہیں پڑھدا ہوندا نا میں تے جتھے جیوں میں پڑھاواں لوگ آدھے استاد جی 28 بجے میں تو جو ہمیشہ باہر پڑھائی نہ نا میں گھر پڑھا تو ڈیٹھ دا ٹائم رکھا میں تو باہر پڑھائی نہ میں نے تو ڈیٹھ وجہ کوئی پڑھا منی نہیں دیندا اس لئے تو ڈیٹھ شیٹھ تو آڈا ٹائم ہے میرا نہیں اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ ان الذین قالوا ربنا اللہ اللہ فرماندا ہے پکی گل نے جنہ آکھیا ساڈا حاجت روا اللہ ساڈا مشکل کشا اللہ تے وال مقابلے دے اندر دھمکیاں آئیاں مقابلے دے اندر پرچیاں آئیاں مقابلے دے اندر بائی کاٹ آئے مقابلے دے اندر بھوک آئی مقابلے دے اندر عداوت آئیاں دشمنی آئیاں مگر سم استقامو مگر میرا غریب بندہ یا امیر بندہ مطلب میرا موحد بندہ ولو قابو ہو گیا تے ڈٹ گیا تے انج ڈٹیا اج اللہ فرماندا ہے تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ ہنے جنت جے قابو رہ وئی تو ہنے جنت دل کرے تا سودا پکا رکھو دل آدھا دل منیندا آج وعدہ ہو گیا بھائی اللہ نال سودا آسان کر لیا کرے سائیں نہ کر لیا کر لیا جان منگے جان دسائیں مال منگے مگر رب دی توحید دوتے حرف نہ آون دسائیں یہ گل ٹھیک ہے کہ نا یہ وعدہ ہے نا اللہ نال میرے نال نا
میں تا آپ اللہ نال کیتو ہے تو سوادہ کہیں دے نال کرنا سبحان اللہ یہ دلو پیا دیو اللہ دی قسم ہے تو سا جنت چویسو یہ اللہ دا قرآن دا میرے کو وعدہ کرو ہونے جنت دی ٹکڑ لے لے فرشتے کیڑی سونی گل ہے بندہ حالی پیا ہے پٹڑے تے جیندا پیا ہے تے فرشتے آن کے پے دنو توحیدیا ڈر شر نہیں سیدھا جنت وینا ہی سبحان اللہ سبحان اللہ اے مل کوئی نہیں یہ لے پیسے منگے او پیسے چ دتے کرو تے جو جان منگے تے جان یہ لے منگے اس لے دیون دا وعدہ کرو تے سیدھی جنت ہے بجلی واگی گئی ہے اساں نو وقت یقین ہے اس توحیدی جنت وے تھا اسا جے گرمی وچ بیٹھے ہیں صرف توحید واسطے تے اسا بالکل جنت وچ بیٹھا ہوں اللہ اکبر توجہ ہے نا فرمایا آ مرن والے توحیدیا اللہ تخافو ڈرے نہ پیا والا تحزنو تے دل چ غم نہ پیا بھرے جو حزن اندر ہوندا ہے تے خوف باہر ہوندا ہے جویں توں اندروں باہروں کھرا رہے ہیں اساں وی تینوں اندر باہر دیاں تسلیاں پہ دینے آئے جویں تیرا دل آئی اونجے تیری زبان ہا جویں تیری زبان تے عمل ہا اونجے تیرا دل آ جے دل توحید آئی تے تیرے عمل دے اندر وی توحید آئی جے تیرے باہر توحید آئی تے تیرے اندر بھی توحید آئی ساری دنیا نال ٹکراں لیندا رہے ہیں مگر میری توحید دا ترہ تو تلے نہیں آون دیتا مینو اپنے رب ہون دی قسم او بندیا میں اپنی جنت بنائی بھی تیرے جے ورگے خالص توحیدیاں واسطے جڑے اپنا آپ تے مجھ کرا لویں مگر میری عزت دی چادر دے اتے کہنو ہاتھ نہ پاون دیندے ہوویں جڑے اپنے بال بچے تے ذبح کرا لویں مگر میری توحید علی کرسی تے کہنو باندیاں ویکھ کے نہ ٹھرن جڑے ایو جے غیرت مند ہوندے ہیں کمپرومائز کرن والے بے ضمیراں دی سانو لوڑ کوئی نہیں جڑے ویلے لے آن کے اپنے دلاں دے فیصلے بدل لویں ہاں جے دل دا فیصلہ برقرار رہے تے تو الا من او کریا وقلبہ مطمئن بل ایمان اگر تیرا دل انجے توحید تے ڈٹیا رہ گیا ہے تے زبان نال چکی تئی کوئی جان بچاون واسطے عمل تے میں تینوں چھوٹ دینا مگر اے چھوٹ نہیں دیندا جو دلوں کہ ہور نال یاریاں لا دلوں میرے نال یاریاں لائی رکھیں تیرا دل انجے میری چوکھٹ تے مطمئن رہ جائے ہاں جے جان بچاون دی خاطر تلوار تیری گرد دن تے لگن لگے تے تو اس ویلے شرک دا کلمہ بول لویں مگر شرطے تیرے دل چنے توحید دا مقام ڈٹیا رہے ول تے میں معاف کر دے ساں تے جے مکھی دیون والے طرح دلو ہو کے کمپرومائز کر لیو ہی جو یار مکھی دا کیڑا ہر جے دے دینے آئے جے دلو ہو کے توحید دے خلاف چا سوچیا ول جہنم تو بغیر ٹکانا کوئی نہیں اللہ فرماندا ہے تیرا دل بھی میرا رہا ہے تے تیرا تا ظاہر بھی میرا رہا ہے لہذا اساں دو تسلیاں پہ دینے آئے اللہ تخافو ولا تحزنو
ابشروا بالجنة التي كنتم توعدون. الله اندر ویتا دل بندے دا شالا منافق نہ ہوئے دل کھرا رہے اللہ دے اجا مویا نہیں پٹڑے تے پیا میں کیوں نہ تسلیاں دیواں اے ویلا اے ہن دنیا چھوڑن دا اے مت رو پے میرا ابا بھی گیا میرا بھائی بھی میرے کولو گیا میری دنیا میرے ماں میری بیٹی میرے جائیداد میرا مت اے دے دل نو کوئی پریشانی آوے تے ہن آخری ٹائم اے ہن ساڈا کام اے اینو تسلیاں دیونا اگے اے ساڈے نال کھڑا رہیا تے ہن اینو تسلی دیوائیں بھائی جی دے آندا پیا ہے نا او تیرا اچھا ٹھکانہ ہے پریشان ہو کے نہ آ تو ہسدے ہاں مسکراندے ہاں اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ اے او جنت یوں تو ہندی آ جڑی جنت دا دنیا دے اندر تیرے نال کن تم تو ودونا وعدہ کیتا گیا وعدہ یاد ہی نہیں نا وعدن علی حقن فی التورات والانجیل والقرآن میں تورات دے اندر بھی وعدہ کیتا مومن نال میں انجیل دے اندر بھی وعدہ کیتا مومن نال تے والآخر دے اندر میں قرآن دے اندر بھی وعدہ کر لیا مومن نال اللہ پہ فرماندا ہے اے او جنت یہ دا تیرے نال وعدہ کیتا ہے نحن اولیاء اللہ دا دنیا دے اندر تو اپنا نفس میری مرضی دے مطابق جھکا دیتا اج قیامت والے دن جویں تیرا نفس اکسی میں انہیں انعام دیندا ویس تشتہی انفسکم تیرے ہون دنیا چ تو اپنے نفس نو پچھو رکھیا ہے میرے حکم نو اگو رکھیا ہے ہون تیرا نفس اگو رہا سی میری مرضی پچھو رہا سی جویں تیرا دل اک سی اے میں ایشا لینی ہے ایشا کھاونی ہے مینوں دو حوراں تے گزارا نہیں ہوندا مینوں تے 70 چاہیے ہیں یا مینوں اس تو زیادہ چاہیے ہیں بہرحال ماں تشتہی میں تے جی مچھی کھاونی ہے میں تے بٹیریاں دا گوشت کھاونا ہے جی میں فلانی البتہ اوتھے بیڑ تے حکا کوئی نہ سی باقی تے حسن جڑی ہیں اتنے مت فضل والا بیڑا منگتے کھلوتے ہو بھائی بیڑے تو بغیر تو چس جنت جی نہیں پی آتے یہ تھائی چھوڑ دے چنگی گل کون حلوہ اللہ دے بندے ہو حلوہ تسا کہ سمجھیں دے سر میاں علی دے ہوٹلاں تے ملدا گوڑ والا کھنڈ والا نسری والا میاں نہ تو آکسے نہ اللہ سائیاں یہ کوئی حوض کوثر دا پانی پا کے اس آٹے دے لو کے تو مینوں حلوہ کھوا تینوں فرشتے وہ بھی کھوائی سن تے انہیں ایک سیکنڈ چ کھوائی سن اے نہیں بے پرانے دی بھوک مار ونجے تے پیچھے حلوہ آوے نہیں جڑے لے تو منگنا ہے دوے لا دے حضرت جی آؤ جی یہ تو این جو سی ماں تشتہی انفسکم ہور کچھ ہی پوچھ لو جی جنت دی پوچھنی نہیں تا اللہ اکبر جنت وچ اللہ کے حتی کے سن
اللہ آکھیا جے کوئی جت تک سینا اللہ سائیں دنیا تے تے میں حلوا ہیندام کڑن کڈیندام تے وتا چا ساندی ائی ٹکر کھاون دی ایتھے تے مفت وی ملدی چلو مولویاں تو سواد آندا پے جٹن تے کوئی نہیں بس انے محنت کرایا اللہ سی کڑن گڈنی جن جی گڈنی اتھائی حال ہی وے ویسن کڑن وی چھٹا وج وی سی کڑن ہو وی وی سی پک وی وی سی دانے آ وی وی سن پیس وی سن اٹا ہی بڑ سی تندور ہی لگ وی سی ٹکر ہی آ وی سی تو کے سمجھے نا بھئی جنت وچ کوئی ویٹر لسٹ بنی ہوئی ہے بھئی اتھے تینوں 70 روپے دی چاہ دی پیالی ملنی ہے نہیں نہیں تو آکھسے نا میں خالص دودھ پیونا مل سی تو آکھسے نا میں تجی لسی پیونی ہے جی کوثر دا پانی رلے ہوئے دودھ وچ تینوں وہ بھی مل سی اگر تو آکھسے نا میں دودھ وچ ماکھی رلا کے پیونا ہے نہ رہا بھئی وہاں دیا نہیں اللہ دے بندیا وہ بھی مل سی ایک اللہ دی توحید دی لاج تو رکھ دنیا دے وچ ہر نعمت دا بدلا تیری جنت وچ مل جائے اللہ اکبر کوئی یہ سوال یہ میں تقریر کراں اچھا کتھے آئی گل بھائی نحنو اولیاؤکم سبحان اللہ فرشتیاں نو اللہ آکھیا انہاں نو موڈھیاں تے بہا لیا میرے توحیدی ہیں یہ بڑے اوکھے ہوندے رہن انہاں نے کمپرومائز کیتے یہ سچ گل تے ڈٹ گئے انہوں نے موٹھیاں تے بال ہے میدان بڑا دور ہے میدان عرفات تے ہونا حساب کتاب کتھے ہو بڑا عام اور قیامت آوے تو اداں ہی منہ کر کے بھجیا ہے مطلب انڈیا دے ٹپ ونجو میدان عرفات تے لگنا نے میدان کتھے لگنا ہے جا ربک والملک صفن صفا آپ دربار الہی لگا ہو سی فرشتے قطار اندر قطار جیویں درباراں دے وچ نوکر کھلوتے ہوندے ہیں کارخونا نے قضا و قدر او اللہ جیویں فیصلہ کر سی اینو جہنم ای تنو اینو جنت لے ونجو اینو فلان کرو او تیار کھلوتے ہوسن تے ونجنا اداں عرفات ہے کدے ونجنا منہ سیدھا رکھیا ہے اچھا خیر بہرحال او کیویں آئی گا کتھے آئی ہاں اللہ فرماونا ہے والذین اتقوا ربهم جنہ دے دل سیدھے رہ کی دے تقوی دل چوں آپ نے اللہ دے نبی نے فرمایا اتقوی ہا ہونا اتقوی ہا ہونا اتقوی اللہ فرماتا ہے والذین اتقوا ربهم وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ سلام علیکم تبتم فدخلوا خالدین اللہ فرماندا ہے اساں آپ فرشتیاں دیاں سواریاں تے تانوں جنت دے بوئے تے لے گئے بھائی کمال یار توحید ایڈی اچی شاید ہے نوری فرشتے موٹے نہیں بھائی کھلن آ بھائی تو عیدیا وہابیا تو چاڑا موٹے تھے کمال نہیں کیڈی قیمتی شاہ ہے توحید اچھا جی چڑھ گئے جی اے بو آئی نے اے جنت دا ہوں ویکھ لئی نے نا اندر وڑ ونجو جلے بوا کھڑکائی سن اندروں بھی استقبالیہ کمیٹی کھلوتی اسی فرشتے دی اندروں بھی باہر والے چھوڑتے گئے ہوں دوئی پارٹی نو لے کے بھائی اصل لایا میں دعا گرو تو جنت کھلا رہا نا تو بھاج کے جنت نہیں آونا پونا اللہ دے بندو سانو کیا پتا جنت عرفات کولو جنت کہڑے پاسے سانو کہ آنا پڑاونا بولو اب بولو ہی صحیح چوکی تھی وشو جی بولوں دا تواڈے کول فرشتہ ٹکٹ لینی ہے اللہ دے بندے انہاں فری پہنچاونا جنت دے بوئے تے انہاں نوں چھوڑ تے پیچھے گئے ہن اگلے بوا کھلے سن
کھل گیا سبحان اللہ اچھا جی جنتی ہو جی سلام علیکم اندر علی پیاد سلام علیکم تب تم یار ہس دے رہو خوش رہو ہس دے رہو فدخلو آ خالدی جیویں کوئی آدھا نا تیرے پیو دی ہتھرا دے تے اے تے ساڈے پیو دی اے کہ نہیں اے تے کو کوڑ اے تے بابے ری اٹھائی نان راندے او جا لمنا ساڈا حق وراثتی بندا کہ نہیں اجے پیو دے دھاگے تے چل سا تے تا وراثت نا کافر اولاد تے مسلمان دی وارث بن سکدی نہیں اے توحیدیاں نو آدم دی وراثت ملنی اے جڑے اپنے پیو طرح توحیدی ہو سن او اس آکھیا 40 سال رونا منظور اے کہ ہور نو نہیں سڈنا ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین اللہ دا جے تینو میرے بغیر ہور کوئی نہیں نا تو جنت ہمیشہ تینو تے تیرے عقیدے والے نو دتی رہے او پہلے سلام علیکم فرشتے اگو کھلوتے دن سلام علیکم کھلوتے ہوندن جتھے وڈیا وڈیا تقریبات ہوئن نا اتھے اگر تقریبات رکھیاں ونجن تا اگو جڑے ہوندن دروازے دے دربان کھلوتے ہوندن کہ بغیر دعوت دے انیے کوئی نہ واڑ آوے کھلوتے ہوندن کہ نہیں بھائی انیے کوئی نہ آن کے ٹکر کھا لوے یہ تواڈیاں دعوتاں ایڈیاں نہیں مانگیاں جتنی جنت مانگی نے اتھے ہی اگو فرشتے کھلوتے سن بھائی انہیں کوئی منہ چاہ کے نہ آوے یہ واقعی وہ سکے بند بوائے دن جنہوں فرشتے آپ پڑا گئے جنہوں فرشتے آپ پہنچا گئے تو مطلب ہے پکے مہر لگی ہوئی ہے کہ جنتی ہیں انہوں نے کیا اکثر سلام علیکم آہا سلام علیکم او تو ہی دیا رب دے سلامونی تب تم یار خوش رہو وس دے رہو فدخلو خالدینا اخل اللہ تے خالدینا اتھو تو انو کڈنا کہنے فدخلو خالدینا اتھو تو سا نکلنا نہیں ہمیشہ رانا ہے اللہ کڈنا نہیں تے ساڈا تا دل کرنا ہی نہیں باہر نکلنا تواڈا کرے سی مڑ پکے ہو سان جنتی سبحان اللہ خیر بہرحال اے موضوع تو بڑا لمبا یہ تو انجے ہن سارا دے لگ رہا میں تو ہی نہیں مکنا گل اتنی میاں اپنے دل تے اپنی زبان نو توحید تے قابو رکھو تے دعا اپنی جیبہ نو قابو رکھو جو ہن نات پڑھن والا آ گیا نے اس پڑھ کے ہی بہنا انجے نہیں چھوڑنی غریب بندہ ہے اے دی نات خان سمجھ کے نہیں غریب سمجھ کے امداد کر دیتی کرو ایک بہانہ ہوندا ہے نعت دا ورنہ نعت